بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني علما اعوذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم قال الله تبارك وتعالى إن الله يأمر بالعدل والإحسان الله يسرى ہے کل جہان دا اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی محبت رکھو سبحان اللہ اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی رہنما ہے کل جہان دا نبی رہنما ہے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی اللہ ہی آسرا ختیجہ عائشہ ماما ختیجہ عائشہ ممونہ ماریا ختیجہ عائشہ جویریہ ماریا ختیجہ عائشہ سلمہ ماریا ختیجہ عائشہ حفصہ ماریا اے نام دی اکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا عزت انہوں لب دیئے او جنہوں اللہ چاہیا تاویں مل کے بولو عزتاں دین والا کونے عزت انہوں لب دیئے او جنہوں اللہ چاہیا تاویں قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير عزت انہوں لب دیئے اور جنہوں اللہ چاہیا تا
کھڑاویں ماں زہرا دے کیا نے کہنے او جنوں نبی خود کھڑاویں ماں زہرا دے کیا نے کہنے او جنوں نبی خود کھڑاوے او جیدہ بابا نبی او جیدہ بابا نبی او جیدہ شوہر علی ایسی باغیا امام حسین دی اللہ ہی آشرا ہے کل جہان دا اللہ دے آشرے تے ماں حسین دی ماں زہرا دے رتبے کمال نے اور میرے سونے اللہ دی عطائے ملے حسنین جے بال نے میرے سونے اللہ دی عطائے اور جتھوں منگیا علی اور جتھوں منگیا علی اور جتھوں منگیا علی اتھوں منگیا ماں حسین دی اللہ ہی آسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب نو پر فتن دور اندر اپنے کار بلایا ہے۔ اللہ ساڈا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات اج دا یہ خطبہ جمعۃ المبارک دی وسعت دے نال جڑا میسج جڑا پیغام میں دینا چاہنا بڑا ہی اس جمعے دا اہم عنوان ہے، توجہ دے نال محبت دے نال شمار فرمانا ساڈے معاشرے دے اندر اس عنوان دی بڑی اہمیت ضرورت ہے۔ وہ عنوان کی ہے حضرات اج معاشرے اندر دیکھا جائے ہر بندے دی زبان تے ایک لفظ نظر آتا ہے شریکہ برادری کری سب ہے فلاں ساڈا شریک ہے، اے فلاں ساڈا شریک ہے، اے ساڈا شریک ہے، چاچے دے پتر ساڈا شریک ہے، ساڈے نال حسد کردے نے، ساڈے نال بغض رکھدے نے۔ حضرات یہ بہت بڑا المی ہے۔ اسی شریکہ شریکہ کر کے اپنے ہزارہ رشتہ داراں اپنے تو جدا کر دیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قلب اطہر تے اللہ مالک کائنات نے قرآن نازل فرمایا اور اس موضوع بیان فرمایا تواڈے رشتہ داراں دے اندروں حضرات اکثریت دیکھا جائے ہر طرف نفرتاں ہی نفرتاں نظر آندیاں نے۔ بھائی سکا بھائی غریب ہے اور غریبی دے تانے لوگ دیندے نظر آتے ہیں۔ ایک ماں دے جائے دو بھائی نے، ایک بھائی امیری دے اندر زندگی بسر کر رہا ہے تے دوجا غریبی دے اندر، تے جڑا امیر ہے نا طرح طرح دے تانے، طرح طرح دیاں گلاں، طرح طرح دے انہوں باتاں کسدا ہے۔ وہ دی وجہ یہ ہے کہ وہ غریب ہے۔ غریب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ کل قیامت والے دن اگر میں محمد صلی اللہ
علیہ وسلم نو اٹھائی تے اللہ غریباں دے اندروں اٹھائی. میرے پیغمبر علیہ السلام صحابہ کرام نو اے عرض کر دے اے میرے صحابہ مینوں لبنا ہوئے تے مینوں غریباں دیاں محفلاں دے اندر لب لیا کرو. حضرات اے امیری تے غریبی تلک الایام نداولها بین الناس، اے دن لیان والا اللہ کتے چگیاں والے زندگی گزار لے تے کئی بڑے بڑیاں بلڈنگاں دے اندر زندگی گزارے. اے نظام میرے مالک دا ہے. لیکن اللہ دولت دے وے اپنے بھائی نو تانے نہیں دینے، اپنے بھائی دے بارے طرح طرح دیاں گلاں نہیں کرنیاں. اج لوگ کہندے نے من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ، کہ جڑا اللہ دے راہ دے اندر اللہ دی رضا واسطے اللہ دا گھر بناوندا ہے، اللہ دا گھر جنت اندر بناوندا ہے. حضرات اللہ دا گھر بنان تو بھی بہتر نبی پاک علیہ السلام نے فرمایا ہے کہ اپنے قرابت والے رشتہ داراں دے اندر مال تقسیم کیتا جائے. اللہ بہت بڑا علم، بہت بڑا عمل ہے اللہ دا گھر بنانا، لیکن اس تو بہتر عمل کیے. توجہ کرنا ذرا، ایک پاسے امیر دی زندگی نو رکھیا جائے، اسے بھائی غریب دی زندگی نو رکھیا جائے. حضرات امیر جڑا ہے چند پیسیاں دی لوڑ پہ جائے غریب نو تے گھروں دھکے دے کے کٹ دتا جاندا ہے. اے ساڈے معاشرے دیاں گلاں نے. او دے بھائی سکا بھائی ایک ماں دے جائے، ایک دے بچے عیش و آرام دی زندگی گزار رہے نے، دوسرے دے بچے غریبی دے اندر زندگی گزار رہے نے. اور اللہ تعالیٰ نے اس مقام تے ایک اصول نو سانو سمجھایا، ایک ضوابط، ایک قاعدہ، ایک موضوع بیان فرمایا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ تعالیٰ نے اس قرآن نو نازل فرمایا. اور اللہ تعالیٰ قرآن پاک دے اندر کی سمجھانا چاہ رہے نے، فرمایا یسألونک ماذا ينفقون، سوال کرتے ہیں، سوال اللہ دے سامنے کر دینے اللہ مال کتے خرچ کریے. فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین، فرمایا اپنا مال سب تو پہلا اپنے والدین تے خرچ کیتا جائے. والاقربین والیتاما، فرمایا والدین تو بعد جڑا اپنا مال اپنے قرابت والے رشتہ داراں تے خرچ کرنا. قرابت دے اندر بھائی بھی آندا ہے، قرابت دے اندر غریب بہن بھی آندی ہے، بھائی دے بچے اور بہن دے بیٹے، خالہ زاد بھائی، خالہ دے بیٹے تواڈے کزن، فرمایا انہاں تے خرچ کیتا جائے. اور نبی پاک علیہ السلام نے فرمایا اگر امیر خرچ کر سکتے نے، مسلمان او بندہ، فرمایا جڑا کسے تے اگر خرچ نہیں کر سکدا، کسے نو غریبی دے تانے بھی نہ دے، کسے دے بچیاں تے غریبی دے تانے بھی نہ کسے، بہتر اے وے کہ تواڈی زبان تو اور تواڈی زبان تو اور مسلمان بھائی دے شر تو جڑا غریب محفوظ رہا. اللہ پاک اللہ تعالی مال دین تے بھی قادر ہے، اللہ لے جان تے بھی قادر ہے. فرمایا تسی تعامل نہیں کر سکتے، اپنی بہن دے نال محبت نہیں کر سکتے، خدمت نہیں کر سکتے، فرمایا پھر زبان دے تانے بھی نہیں کسنے، اپنی شرطوں میں انہوں محفوظ رکھنا ہے. توجہ کرنا ذرا، اللہ نے قرآن پاک اندر اس عنوان نو بیان فرمایا. میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو ساریاں نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. محبت دے نال ہما گوش ہو کے بیٹھنا، جڑا پیغام اج دے جمعے دے اندر دینا چاہنا محبت دے نال سننا. عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا میرے امیرہ میرے پیغمبر دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا. آکھیا سہنیا کملی والیا، اے پیغام
اعلان خداوندی دنیا تک عام کر دیو دنیا والیانو میرا اے میسج پہنچا دیو میرا پیغام پہنچا دیو آپ میرے ابیرہ میسج کیے پیغام کیے آکھیا یسألونکا ماذا ينفقون فرمایا اللہ مال دے وینا انہوں مال نو تقسیم کتے کرنا میں فرمایا سب تو پہلا تیرے مال دے حقدار جیرے نے سب تو پہلا جنہ دے خرچ کرنا میں اب میرے ابیرہ عام کتاب اندر نہیں لکھیا رب رحمان نے قرآن اندر اس بات کا ذکر فرمایا قل ما انفقتم من خیر فللوالدین فرمایا والدین تے خرچ کرنا اب میرے ابیرہ اس تو بعد والاقربین قرابت والے رشتہ داراں تے خرچ کرنا اب میرے ابیرہ اللہ دے قرآن دا دوسرا مقام شمار فرمانا آکھیا ان اللہ یأمر بالعدل والإحسان فرمایا اللہ تعالیٰ بے شک اللہ تعالیٰ نیکی دا حکم دے رہے ہیں اللہ احسان دا حکم دے رہے ہیں اللہ محبت دا حکم دے رہے ہیں اللہ غریبان الشفقت دا حکم دے رہے ہیں اب میرے ابیرہ فرمایا لوگاں دے نال نیکی کریا کر لوگاں دے نال محبت کریا کر اب میرے ابیرہ کسی نو غریبی دے تانے نہ دیا کر اب میرے ابیرہ فرمایا اپنے بہن اپنے غریب بھائی تے خرچ کریا کر بلکہ قیامت والے دن جدوں کوئی بھی میدان محشر دے اندر جدوں کوئی بھی سایہ نہیں ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا اب میرے ابیرہ رب رحمان کی دینے میں تینوں کل قیامت نو اپنی عرش دا سایہ عطا فرما دے گا وہ وجہ کی خرچ کرنا اپنے غریب بھائی تے اپنی بہن تے خرچ کرنا اب میرے ابیرہ دے ہجے بھی سمجھ نہیں آئی میں بڑے اختصار دے نال چند باتاں تو صحباب دے سامنے کو گزار کرنا چاہنا اب میرے ابیرہ میرے پیغمبر دا ایک غلام ہے میرے نبی دا جانی سارے اب میرے ابیرہ ایک کون ہے انہوں حضرت ابو بکر صدیق کیا جاندہ وے رضی اللہ تعالیٰ اب میرے ابیرہ توجہ میرے نبی دا غلام ہے امی جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت صدیق دی بیٹی ہے سیدہ تے جدوں کفار ظالمان نے الزام لایا سیدہ پاک تے جدوں زبان درازیاں کھیتیاں نے میرے ابیرہ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جڑے نے میرے ابیرہ توجہ خرچ کیتا کر دے اپنے خالہ دے بیٹے مشتا تے میرے ابیرہ مہینے دا راشن دیا کر دے مہینے بعد اپنے کزن دی میرے ابیرہ خالہ دا بیٹا کزن ہوندہ وے وہی خدمت کر دے انہوں مالو دولت دے دے وہی تنخواہ لگا دیتی میرے ابیرہ بیٹی تے الزام لگانا حضرت سیدنا ابو بکر صدیق نے لکھے او میری خالہ دا بیٹا جڑا مشتا دینا الزام لگان والیاں دے اندر شامل ہے میری بیٹی تے الزام لائے انہوں پتہ نہ چلے آؤ میرے ابیرہ جڑا میرے نال تعاون کر داوے جڑا میرے نال نیکی کر داوے جڑا میرے نال محبت کر داوے جڑا مینوں راشن دین والا او دی بیٹی تے میں زبان درا دیاں پیا کر داواں حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے جا اج تو بعد میں تیری خدمت نہیں کراں گا اج تو بعد تینوں راشن نہیں ملے گا اج تو بعد تینوں مہینے بعد پیسے نہیں ملن گے میرے ابیرہ اللہ رب رحمان نے آکھیا توجہ کرنا حضرت ابو بکر دے الفاظ کی نے یار پتا دینا جدوں بیٹیاں تے الزام لگ جاون غیر تے گلاں کر دینے جدوں انہاں غیراں دے اندر اپنے قریبی رشتہ دار شامل ہو جاندے نے میرے ابیرہ جڑے منافقت کر دینے اپنے رشتہ دار قریبی اج ساڈے معاشرے دے اندر ویکھیا جاوے نا ہر پاسے حسد ہی حسد ہر پاسے لوگ اپنے آنوں میں کوئی
کوئی معاف نہیں کر رہا بیگانیاں نو کوئی معاف نہیں کر رہا اب میرے ابھی رہا جے قیامت آئی کوئی نہیں لیکن نفس و نفسی دا عالم ہے اب میرے ابھی رہا ہر طرف مخالفتاں ہی مخالفتاں اگر پیر نے اچھا مکان بنایا تے دوسرا پیر مخالفتاں کر رہا ہے اب میرے ابھی رہا کسے نو دیکھنا بھی گوارا نہ ہویا اسے واسطے آقا فرما دے نے فرمایا کہ حسد دیاں نظراں تو بچن واسطے دعاواں دا اہتمام کریا کرو اذکار دا اہتمام کریا کرو اب میرے ابھی رہا توجہ کرنا ذرا اللہ تعالیٰ کو یہ بات پسند نہ آئی آکھیا جبریل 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 لبیک یا رب جلیل کی حکم ہے فرمایا قرآن لے جاؤ اب میرے ابھی رب جڑی ہے تینا اللہ تعالیٰ نے حضرت ابو بکر صدیق دے واسطے حضرت صدیق اکبر دی ایسا گل دی وجہ تو نازل کی دیئے نا آکھیا کل ما ارفقتم من خیر فللوالدین والاقربین میرے ابھی رب فرمایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مجلس دے اندر بیٹھے نے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نے اعلان فرمایا آکھے اللہ دا قرآن آیا تے نبی پاک نے ایت یہی ایت پڑھی ہے نا اب میرے ابھی حضرت صدیق نے سنیا تے حضرت ابو بکر باہر نکلے نے اب میرے ابھی اپنے دل دے اندر ایک عزم کر لے آوے ایک تحیہ کر لے آوے آج تو بعد میں اپنے پیر نو اپنے قدر نو بستا نو میں پیسے بھی دے مانگا آج تو بعد دا راشن بھی بند نہیں ہوئے گا اب میرے ابھی وہ لوگ نے جنہ حکم مصطفیٰ سنیا جنہ میرے پیغمبر دا آڈر سنیا تے گردنا نو جھکا دیتا وے اب میرے ابھی حجے بھی سمجھ نہیں آئی فرمایا اختلاف بھی ہو جامن اپنے رشتے دار اپنے کرونا کڑیا کر اپنے بھائی نو کرونا کڑیا کر اپنی بہنوں کرونا کڑیا کر اب میرے ابھی میرے پیغمبر تے آئے نے میرے نبی رحم دل بن کے آئے نے لوگانو اچھائی دی طرف لان واسطے آئے نے اب میرے ابھی میں محبت دیاں بولیاں بھی بول جاؤں میں پیار دی گل کرنا چاہنا ہوں اب میرے ابھی راجی دے سینے تھے اللہ نے قرآن نازل فرمایا میرے پیغمبر امت نو قرآن پڑھ پڑھ کے سنایا صحابہ نو قرآن پڑھ کے سنایا محبت دی گل سنیا جے ذرا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا اس دے رتبے او نہیں ویندا گھوڑے کالے اس دے رتبے ہیں نرالے او نہیں ویندا گھوڑے کالے او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں بلال نو تولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا او نوری خاکی کرن غلامی یوسف جیوی دین سلامی او نوری خاکی کرن غلامی یوسف
یوسف جیوی دین سلامی دسو کیڑا مل لاوے اے خوجے انمول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کدے نہیں ڈول دا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بول دا جیڑا او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈول دا او کون جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا کہ جیڑا بندہ احسان کرتا ہے اپنے بھائی تے حضرات رشتہ داریاں بہت زیادہ میں صرف بہن تے بھائی دی محبت اندر آج دے جمعے دی وسعت نال پیغام دینا چاہنا فرمایا جیڑا خرچ کرتا ہے اپنے بھائی تے خرچ کرے اپنی بہن تے خرچ کرے اللہ اس بندے تے اپنی رحمتاں دا برکتاں دا نزول فرما دیندے نے حضرات اس دور دے اندر سب تو بڑا المیہ ہوئی ہے بھائی بھائی دا دشمن بہن بہن دی دشمن رشتہ دار ماں باپ اپنی اولاد دے دشمن اولاد اپنے والدین دی دشمن بن چکی ہے وجہ کی ہے ساڈے اندر برداشت کوئی نہیں اپنے آپ کو ذرا جا مال اللہ دے دے وے اسی غرور اندر تکبر اندر اپنی زندگی بسر کر دینے توجہ کرنا تے رب دا قرآن کی کہہ رہے ہیں عزیزان نے من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا ذرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا ایمان والے نیکی کرنی اللہ نیکی دا حکم دے رہے اللہ احسان دا حکم دے رہے اب میرے ابھی توجہ کرنا ذرا میں محبت دینا دینا پیغام دینا چاہنا حضرات دنیا کائنات دے اندر اج ویکھیا جاوے ہر طرف گہما گہمی پریشانیاں دا سما اب میرے ابھی توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا فرمان دے نے جگہ دے پیر علیہ السلام فرمان دے نے فرمایا جڑا بندہ اپنے بھائی تے خرچ کر داوے اپنی بہن تے خرچ کر داوے فرمایا سب تو بڑا صدقہ بھی یہ ہوئی ہے جڑا بندہ اپنے پہنا پائیاں تے خرچ کر داوے اب میرے ابیرہ خرچ کنا تے کرنا میں میرے آقا فرمان دے نے حضرات دنیا داری دی مثال لے ایک میرے کو پائیے سکا پائیے جدا اب میرے ابیرہ ایک مہینے دا لاکھ روپیہ وہ کما رہے آوے لیکن لاکھ دے اندر او دے گھر دا گزارا نہ چلے انہوں میں صدقہ لگ جاندہ وے فرمایا او دے تے بھی خرچ کرنا میں اب میرے ابیرہ حجے بھی سمجھ نہیں آئی توجہ کرنا درہ میرے آج معاشرے دے اندر ویکھیا جاوے نا اب میرے ابیرہ پائی تے خرچ نہیں کردا اب میرے ابیرہ کی فائدہ اینا دولتا دا کی فائدہ اینا مال تے دولت دا دعا کرے آکر اللہ جنہ پہنام دے ویر نہیں اللہ نیک ویر عطا فرما دے وے اب میرے ابیرہ جنیاں بہنہ ہوندیاں نے اپنے بھائیاں تے خرچ کرن اللہ دا حکم میں تے بھائی اپنیاں پہنہ تے خرچ کرن اب میرے ابیرہ آج جمعہ سن کے نا میں اپنی نظر دراما تو اپنی نظر درائیں کھڑے رشتہ داران دے اندر کوئی ایسا نہیں جدے بچے رات غریبی دی وجہ تو رات بھوکیاں سو جاون جدے بچے غریبی دی وجہ تو رات کھانا کھا کے نہ سون اب میرے ابیرہ توجہ کرنا ذرا میں تے ویکھیا اس بہن تے خرچ کریا کر جس بہن اب میرے ابیرہ حضرات تیریاں وردیاں استری کرنے والی تیرے واسطے کھانا تیار کرنے والی اب میرے ابیرہ اس بہن تو نفرت کرنا میں جنہ تیرا خیال زمین تے دنیا اندر اب میرے ابیرہ بہن دا رشتہ ایسا ہے اپنی جان تو بھی زیادہ اپنے بھائی نال محبت کر دیئے اور بھائی نو چاہیے اپنے آپ نالو زیادہ اپنے بہن دا خیال رکھے اب میرے ابیرہ توجہ ایک عام بیوی دے پیچھے لاکے ایک عورت دے پیچھے لاکے اپنی بہنہ نو گالیاں نہ دیا کر انہاں دے نال ظلم سے آتیاں نہ کریا کر انہاں دے نال محبت کرن دا حکم ہے انہاں نال پیار کرن دا حکم ہے اب میرے ابیرہ میں تے ویکھیا وینا کرام دے اندر
محلیاں دے اندر ہر علاقیاں دے اندر جدوں نکاح ہویا نکاح تو پہلا میرے امیرا میرے امیرا بہن دی بھی محبت بڑی بھائی دی محبت بڑی نکاح ہون دی دیر میرے امیرا محبت نفرتاں دے اندر تبدیل ہو جاندیاں نے محبت نفرتاں دے اندر تبدیل ہو جاندیاں نے لیکن اللہ تعالیٰ کی فرما رہے نے فرمایا کسی عورت دے پیچھے لگ کے اپنے قریبی رشتہ داراں ناراض نہیں کرنا اپنے رشتہ داراں تے ظلم زیادتی نہیں کرنے میرے امیرا میں تے ویکھے آوے نا ویر لیٹ کر آوے نا اپنے بابے نو کہندی ہے بابا جی اج فون تے کرو نا میرا ویر گھر نہیں آیا میرا بھائی گھر نہیں آیا میرے امیرا جنا پہنا واسطے گھر دے دروازے بند کر دینا میں میرے امیرا اج تو بعد میرے گھر نہ آوے میرے پیغمبر دا کلمہ پڑھے آوے میرے نبی کس بات دا حکم دے رہے نے میرے مرشد کس بات دا حکم دے رہے نے میرے امیرا میرے پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے عزت عطا کی تھیا نا اللہ نے مقام عطا کی تھا نا میرے امیرا جدوں مکہ فتح ہویا اللہ تعالیٰ نے ہر جگ دے اندر فقاوے میرے پیغمبر علیہ السلام کا علاقے دے اندر جا رہے نے میرے امیرا یہ علاقہ کیراوے حنین دا علاقہ فتح ہویا اپنی ماں جمیاں پہنا دے نال برا سلوک کرنے والے مرکز القرآ دے اندر آن والے میرے امیرا جڑا میں پیغام دینا چاہنا وا اج دے جمعے دی وسادت نال جڑا میں میسج دینا چاہنا وا میرے پیغمبر علیہ السلام نال اپنی بہناں دا ادب کر دے میرے آقا علیہ السلام دی ماں جمی بہن کوئی نہیں میرے امیرا توجہ کرنا ذرا اج بیوی پیچھے لگ کے ظلم زیادتیاں کرنے والے میرے امیرا جڑا میں پیغام دینا چاہنا وا میرے پیغمبر علیہ السلام حنین دا علاقہ حنین دا علاقہ فتح ہویا نا میرے پیغمبر دے جہانی سال میرے نبی دے فداکار آئے نے آکھیا سونے اج حنین دا علاقہ فتح ہویا ویکھو ہر طرف قیدی ہی قیدی نے ہر طرف اونٹ ہی اونٹ نے ہر طرف ویکھو مال بڑا گلا بڑا وے اج حنین دا علاقہ فتح ہویا نا میرے امیرا سکیاں پائیاں نہ نفرت کرنے والے آ سن میرے پیغمبر دی شان کی سکیاں پہنا نہ نفرت کرنے والے سکیاں پتیجیاں نہ نفرت کرنے والے سکے چاچے دے بیٹھیاں نہ نفرت کرنے والے میرے پیغمبر دی سلام نو آکھیا سونیا ویکھو تے صحیح نا اللہ نے کنیاں رحمتاں کر دتیاں نے میرے پیغمبر دی سلام تو سلام بیٹھے نے اللہ دی رضا تے راضی اللہ میں تیری رضا تے راضی ہوں اللہ تو رحمتاں کیتیاں نے میرے امیرا تے ایک عورت آئی ہے ایک عورت آئی آکے آندی ہے صحابہ جڑا تہاڈا مرشد جڑا تہاڈا پیر میں اودے نال ملاقات کرنا چاہنی ہوں میں انہوں ملنا چاہنی ہوں آکھیا بی بی تو کون ہے آندی ہے جڑا تہاڈا پیر ہے میں اودی بہن اودی میں بہن جڑا تہاڈا مرشد ہے اب میرے امیرا صحابہ کہندے نے ساڈے جڑے نبی محمد صلی اللہ علیہ وسلم ہر دنیا تے آئے کوئی نے بابا عبداللہ دنیا تو چلا گیا 6 سال دی عمر دے اندر ماں آمینہ جدائیاں دے کے چلیاں گئیاں میرے پیغمبر دا پیر بھی کوئی نہیں میرے نبی علیہ السلام دا بیٹا بھی کوئی نہیں میرے پیغمبر دی بہن بھی کوئی نہیں آدھی ایک طرف ملاقات کراؤ نا آج سب راز فاش ہو جان گے سارے راز کھل جاون گے میرے امیرہ میرے پیغمبر جناب محمد سب کہہ دے صلی اللہ علیہ وسلم نو کسے دسیا آکھیا سونے نبی دی ایک عورت آئی قبیلے دے اندروں انہاں قیدیاں دے اندروں ایک عورت ملاقات کرنا چاہتی ہے ایک عورت ملنا چاہتی ہے میرے پیغمبر فرماندے نے فرمایا او کون آندی ہے سونے میں اپنے آقا علیہ السلام نو ملنا چاہنی ہوں میں بہنا میرے امیرہ میرے نبی نے بلایا تے میرے پیغمبر علیہ السلام نے پہچانیا کوئی نہیں میرے نبی نے بلایا نا میرے پیغمبر فرماندے نے کون ہے تو کنے مثالا میرے امیرہ توجہ
توجہ کرنا قبیلہ سارا گرد بنو سعد دا قبیلہ وے آکھیا کون ہے تو آدھی سونیا پیشانیا کوئی نہیں میرے امیرہ میرے آقا فرمان دینے فرمایا بی بی میں تینوں پہچانے آنے میرے امیرہ تے اپنا تعارف کروا رہی ہے بہن جیڑی ہے نا میرے امیرہ نالے میرے مصطفیٰ دا چہرہ میں دیئے نالے اکھان دے اندر آنسو بہا رہی ہے میرے امیرہ جو سکیاں پہنان دے نال زیادتیاں کرنے والے آؤ سکیاں پہنان دیاں جائداتاں دے گھبدہ کرنے والے آؤ سکیاں پہنان تو نفرت کرنے والے آؤ گالیاں کڑ کے کروں کڑن والے آؤ اور جس مرشد دا کلمہ پڑھے آوے جس پیر دا کلمہ پڑھے آ میرے پیغمبر اے اپنی امت رہی پہن دے نال آج محبت کرنے والے نے آج پیار کرنے والے نے اب میرے ابیرات پہن سامنے آئی ہے روندیاں ہویا میرے مصطفیٰ دا چہرہ میں دیئے نالے آنسو بہائی جا رہی ہے آکھیا سونیا پیشانیا کوئی نہیں میرے آقا فرمان دے تو کون ہے اب میرے ابیرات تعارف بابا جی بڑی گھنی گل کر گئے توجہ کرنا اپنا تعارف کروا رہی ہے نا ہم دیئے سونوے پیر پیران دیا پیرا تے بیٹھائیں بچ کچھری او سونوے پیر پیران دیا پیرا آج بیٹھائیں بچ کچھری میں پردیشن دور دراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھ دردان دیاں آج میں گلہ کرنیاں آج میں نال نے تیرے سنوے بیرا بدر منیرا تے عالم دیا سردارا سنوے بیرا بدر منیرا تے عالم دیا سردارا میں ماں تیری بہن رضائی تے تو پیر پیارا میں شیمہ میری ماں حلیمہ تے اشیاں تیریاں دائیاں میں شیمہ میری ماں حلیمہ اشیاں تیریاں دائیاں ماں میری تینوں دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت میں تینوں چاندی نارا دن میں کھڑاندی اور تو بن گیا پیر جگاندہ تے پایا شان اچیرا صحابہ تیرے بکر لے آندہ آج قوم قبیلہ میرا آج میں بیرا قیدن ہو کے آئیاں تیرے دوارے آج میں بیرا قیدن ہو کے آئیاں تیرے دوارے اب میرے ابیرہ کی مندر ہوئے گا پیر قیدیاں دے اندر پیر زنجیران دے اندر میرے پیغمبر علیہ السلام دی ماں جمی پیر کوئی نہیں میرے نبی دی رضائی پیر سامنے کھڑی ہے نا تے رو کے آندی ہے آج میں میرا قیدن بن کے آئیاں تیرے دوارے میرے پیغمبر نے گل سنی ہے نا تے رو کے میرے پیغمبر علیہ السلام نے نا مونڈیاں اوپوں قدرمبل لا کے پاک رسول الہی ہیٹھ وشایا چیمہ کارن تے متے ادبا نال بٹھائی صحابہ ساریاں صحابہ نے بیکھیا آکھیا کملی والے آؤ ایک ہے مذہب دی عورت اے مسلمان کوئی نے جڑی توڑی چادر ہے نا کمبل جڑا توڑا کملی والی جڑی چادر ہے نا ایدیاں تے قسمہ رب کھارے آوے اس چادر دیاں گلہ تے رب قرآن دے اندر کر رہے آوے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہو او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا فرمایا سونے پاک کمبل چادر جڑی پاک چادر بچھا دی دیجئے میرے امیرہ میرے پیغمبر فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے میرے صحابہ تانوں پتہ کوئی نہیں آج تانوں اندازہ کوئی نہیں آج جڑی اول والی عورتیں نا تھوڑی نظر دے اندر اے بے مذہب انہیں کلمہ نہیں پڑھیا تانوں پتہ کوئی نہیں کون ہے صحابہ سارے نفرت کی تھی غیر مذہب دی ماں
رضائی اے کمبل پاک مزمل کیوں کر ایتھے ہیٹ تو شاہ بچائی میرے امیران تے میرے پیغمبر فرمان دے نبی کے آؤ نہ نفرت کرے ہو آج اللہ ٹور لے آن دی نبی کے آؤ نفرت کرے ہو آج اللہ ٹور لے آن دی میری پین رضائی تے جڑی میں نو رہی کھڑان دی حکم دیتا صحابہ دائیں رب دے نبی سہارے ادب و احترام و شیمان دائیں تے چھڑ دے ہو کئی دی سارے میرے پیغمبر علیہ السلام دی میرے امیرہ توجہ کرنا میرے نبی دی رضائی پہنائی میرے پیغمبر نے محبت کر کے دنیا دے اندر میں سجدے دیتا ہوئے دنیا دے اندر پیغام دے دیتا ہوئے اور دنیا کا انعام دے لوگو ماں جمعیاں دے نال نفرت کرنے والے ہو بیوی پیچھے لا کے اپنیاں پہنا نال زیادتیاں کرنے والے ہو بیوی پیچھے لا کے اپنیاں پہنا نال نفرت کرنے والے ہو میرے امیرہ ایک تیری بیوی چند دنوں دی مہمان آکے تیرے دل دے اندر پہن واسطے نفرت پیدا کر رہی ہے نانا میرا میر اللہ نے درائی دیتی ہے اللہ نے عقل دیتی ہے ایک پاسے گل سن کے فیصلے نہ کریا کر ایک پاسے گلہ سن کے فیصلے نہ کریا کر اب میرے امیرہ میرے پیغمبر دا کردار کیے میرے آقا علیہ السلام نے میں پڑھ رہا تفسیر دے اندر اللہ دے پیغمبر نے 40 بکریاں شیمانو تحفے دے اندر دیتیاں نے ایک سواری دیتی ہے نا آکھیا شیما بکریاں لے جاؤ اے سواری تے سوار ہو کے چلی جاؤ آج میں تینوں آزاد کر دیتا وینا اے شیما آئیے نا تے منو صاحب دے جڑے لوگ کہتے اندر سانا منو صاحب دے قبیلے دے جڑے لوگ قیدی بن کے آئے سانا تے آندے نے ٹھہر جا شیما نام جامی ایک کون ہے تینوں عزتاں دین والا ہائے ہائے میرے پیغمبر علیہ السلام دے بارے ایک کون ہے تینوں انیاں شاناں دین والا اور سکیاں پہنا تیرے دروازے آتے آون تے خالی موڑن والے آؤ ہکیاں پہنا نہ نفرت کرنے والے آؤ اب میرے امیرہ میں تے ویکھے اب پیرامان دی عزت دی خبیران دی عزت دی خاطر اب میرے امیرہ اچھا رشتہ بھی نہ ہوئے نا ویران دی عزت دی خاطر وہ جڑا لڑکے نہ نکاح ہون والا وے وہ زانی بدکار بھی ہوئے نا ایک خاموش ہو جاندیاں نے تھے میری ویر دی غیرت دا مسئلہ ہے نا تھے میرے ویر دیاں عزتاں دا مسئلہ ہے نا ہم میرے امیرہ تیریاں عزتاں دی خاطر وہ انیاں دنال شادیاں کرن واسطے تیار ہو جاندیاں نے تیریاں عزتاں دی خاطر خامد کر والا چنگا نامی ہوئے نا لوگ آمدن تیرا خامد چنگا کوئی نے تے رو کے آمدیاں نے میں اپنے خامد والوے کھا یا اپنے ویر دیاں عزتاں والوے کھا میں تے اپنے پائی دی پاسداری دا خیال رکھن والیاں اب میرے امیرہ عزت دار پہنا جڑیاں اب میرے امیرہ تو کم تو نہ آویں تیرے آن تو پہلا تیرا کھانا تیار کر دیا رہیاں آج ایک عورت دی خاطر گلہ کرنا اپنیاں پہنا لو تیرے واسطے سوج استری کرنے والیاں تیریاں جوتیاں بالش کرنے والیاں آج اونا دینا نفرت کرنا میں اب میرے امیرہ میں تے وکھے آوے کر والا چنگا نامی ہوئے نا کر والا اچھا نامی ہوئے نا اب میرے امیرہ سسرال اندر پریشان غم زدہ بھی ہونا سسرال والے تانے میں دیوانا اپنے پائی نو فون کر کے دس دی کوئی نہیں اپنے پائی نو فون نہیں کر دی اگر پائی فون کر دے وینا اب یہ بیرہ میں ٹھیک وس دی پائیاں کر تانے پہ مل دینے بیرہ میں ٹھیک وس دی پائیاں سسر گلہ کر رہا بیرہ میں ٹھیک وس دی پائیاں ساس برتنان دے تانے جہیز دے تانے دے رہا دی بیرہ میں ٹھیک وس دی پائیاں صرف وہ دے زین اندر خیال ہے کہ میرے بیر دیاں عزتاں بڑیاں نے میرے بیر دا مقام برک تیری عزتاں دی خاطر تیری پین پریشانیاں برداشت کر دی روے تیری عزتاں دی خاطر تیری پین تیری پریشانیاں اب میرے امیرہ تینوں غم زدہ نہ کرنے واسطے تیری عزتاں دی خاطر پریشان روے اجو نانو گلہ کرنا ہونا دے بارے بکواس کرنا اب میرے امیرہ نہ کریا کرے یار میں تے ویکھے آوے نا کئیاں نے اپنی پہنا واسطے دروازے ہمیشہ واسطے بند کر دیتے نے
کدی نبی دی سیرت پڑھیا کر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کھڑے نے تے پین شیما واپس آئیے نا آندی ویرا میں ایک گل کرنا چاہنی ہوں آکھیا بہن کی کہنا چاہنی ہے آندی میں اللہ دے نبی جی میرے ویر دیا جڑے قیدی ساڈے علاقے دے نے نا انہاں نوں وی آزاد کر دیو نا میرے پیغمبر علیہ السلام نے سنیا میرے امیرا میرے آقا فرماندے نے فرمایا جلدی چھڈ دیو قیدیاں تائیں حکم نبی سنایا بہن شیما دے قیدیاں سن کے کلمہ پاک پکایا میرے امیرا انہاں ویکھیا نبی دا کردار انہاں ویکھیا نبی تے اپنی رضائی پین نال محبت کرن والا اپنی رضائی پین دا ادب کرن والا وے انہاں سارا معاملہ ویکھیا سارے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے میرے امیرا مرکز ام القرآن دے اندر آنے والو جڑا میں پیغام دینا چاہنا توجہ کرنا پہنا تیرے دروازے تے آ جاوانا پہنا آ جا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی سیرت دا خیال رکھیا کر میرے پیغمبر دی زندگی وال ویکھیا کر ذرا اج پہنا دروازے تے آ جاوانا چند پیسے انہاں نوں دے دیا کر پہن تیری غریب ہوے تے تو باہر لوگاں غریباں نوں راشن دیندا پھر پہن تیری غریب ہوے تو غریباں دے اندر راشن تقسیم کردا پھر اپنے محلہ دے اندر سون والیا اج سن مسجد ام القرآن دے جمعے دی وسعت دے نال اپنے امیر خانے دے اندر رہن والے آؤ تیریاں دولتاں دا کی فائدہ کہ تیری پہن دے غریب بچے بھوکے سو جاون میرے امیرا میں تے ویکھیا وے نا حضرات اج خاون دنیا تو چلا گیا جڑے پہن سکی ماں جمے پہن دے بیٹے نے انہاں نوں کھانا دینا وی گوارا نہیں سمجھدا انہاں دے سر تے ہاتھ رکھنا وی گوارا نہیں سمجھدا نا میرا پیر پائی پائی نال محبت کرن دا حکم ہے پہن پہن دے نال محبت کرے پہن اپنے بھائی نال محبت کرے بھائی اپنی بہن نال محبت کرے میں تے ویکھیا وے نا اج ویر غم زدہ ہوئے پریشان ہوئے نا اپنی بہن دے سامنے آ جاوے نا میرے امیرا آ کے کہے نا بہنا چند پیسے چاہیے نے تھوڑے جے پیسے دی ضرورت پہ گئی ہے نا میرے امیرا جڑی بہن دا کردار ہے اپنے تن دا سونا لا کے تلی تے رکھ دیندی ہے نا آندی ویرا تیرا غم تیری بہن دے کولوں ویکھیا نہیں جاندا تیریاں تکلیفاں تیری بہن برداشت نہیں کر سکے گی ویرا سارا مال لے جاؤ لیکن تیرے تے دکھ نہ آوے میرے ویرا سسرال بھی چلیاں جاونا اوتھے بھی دعاواں کر دیاں نے اللہ جتھے ساڈے ویر دا پیر ہووی اللہ اوتھے ہی خیر ہووی میرے ویرا میں تے ویکھیا وے نا لوگوں جدوں خوشیاں دے موقع اوندے نے نا جدوں خوشیاں دے دن اوندے نے نا میرے ویرا عید دا دن جدوں ہوندا وے نا پہنا بار بار دروازے تے ہوندیاں نے پتہ نہیں میرا ویر عید لے کے کدوں آوے گا پتہ نہیں میرا ویر کدوں آوے گا پہن دا خامد ہزاراں بھی کماندا ہوئے پہن دا خامد امیری دے اندر ساریاں ضرورتاں بھی پوریاں کردا ہوئے نا وہ پھر بھی اپنے ویر دا انتظار کر دیے نا میرا ویر کدوں آوے گا اب میرے امیرا توجہ کرنا ویر جدوں پہنا دے گھر جاندے نے نا انہاں نوں چاہ چھڑ جاندے نے طرح طرح دے کھانے دے انتظام کرن لگ پیندیاں نے طرح طرح دا انتظام کر دیاں نے میرے امیرا کوئی گفٹ دے دے نا چند پیسے یا تحفہ دے دے نا سارے محلے والیاں نوں دکھا دیاں نے ویکھو میرا ویر عید لے کے آیا میرا ویر دے کے گیا وے نا میرے امیرا تیری کنڈ ویکھ کے دعاواں کر دیاں نے میرے امیرا نا انہاں تو نفرت کریا کر اپنی بہناں دے واسطے اپنے گھر دے دروازے بند نہ کریا کر انہاں نوں چند پیسے تیرا دینا تیرا کام ہے اللہ تیرے کاروبار دے اندر برکتاں فرما دے گا اللہ تیرے کاروبار نو وسیع فرما دے گا اللہ تیرے کاروبار دے اندر اپنی رحمتاں برکتاں دا نزول فرما دے گا میرے امیرا توجہ کرنا چند دناں دی گل کبیر والے دا واقعہ وے چند دناں دی گل نا
بھائی فوت ہویا بہن دا ایک جوان بھائی فوت ہو گیا نا میرے امیرا توجہ کرنا ذرا اج بھائی فوت ہویا وے نا اینو غسل دیتا گیا ایدا نماز جنازہ ادا کیتی گئی ہے نا ویڈیو میرے موبائل دے اندر ایدی نماز جنازہ جدوں ادا کیتی گئی ہے نا میرے امیرا ایدی چار پائی نو اٹھایا گیا ایدی چار پائی نو اٹھایا گیا قبرستان لے جا رہے نے نا تے چل دیاں قبرستان دے اندر میرے امیرا پیر پیچھے پیچھے چل دی جا رہی ہے بہن بھی پیچھے جا رہی ہے نا میرے امیرا جدو اس پائی نو نا قبرستان دے اندر لے جایا گیا بہن بھی پیچھے آ رہی لوگ آندے نے انج لگدا جویں اپنے بھائی نال محبت کرنے والی ہے اپنے بھائی نال پیار کرنے والی ہے اپنے بھائی نال محبت دی وجہ تو پیچھے قبرستان دے اندر آ گئی ہے میرے امیرا جدو اینی گل ہوئی ہے نا اج قبر دے اندر اتاریا گیا بھائی نو قبر دیاں تہواں دے اندر اتاریا گیا نا میرے امیرا اوپر مٹی ڈال دیتی گئی ہے نا مٹی ڈالی گئی قبر دے اوپر جدو مٹی ڈالی ہے نا میرے امیرا تے ادھروں دعا کر کے فرق ہوئے نے اج بہن نے ہتھاں نو اٹھایا تے رو کے آندی ہے اللہ سونے انہیں میرے نال بڑیاں زیادتیاں کیتیاں نے اللہ انہیں میرے نال ظلم بڑے کیتے نے اللہ سونے انہیں میری جائیداد تے قبضہ کر لیا باپ دے مرن تو بعد نہ انہیں میری جائیداد تے قبضہ کر لیا انہیں میرے حصے تے قبضہ کر لیا نا میرے امیرہ میں تے ویکھے آوے نا اج جدو اللہ تعالی اللہ دی طرفوں باف ہو جاوے نا جڑے حصے دی زمین تے پائی گلاں کر دے نے اپنے بہن نو کہندے نظروں اج تو بعد تے تو حصہ لین واسطے آئی تے میرے گھر دروازے تے نہ آویں حصہ لے جا لیکن دوبارہ میرے گھر نہ آویں کروں کٹ دیندے نے نہ میرا میر انہاں نال زیادتی نہ کریا کر اے تے باپ دی خالی چار پائی ویکھن اوندیاں نے اے تے امی دا مصلا خالی ویکھن واسطے اوندیاں نے انہاں واسطے دروازے بند نہ کریا کر انہاں واسطے نفرت دا اظہار نہ کریا کر میرے امیرہ میں تے ویکھیا وے نا حضرات بھائی اج بہن دی سر زمین نا تے بھائی جا کے اپنی پگڑی رکھ دیندا وے آندا پہنا حق تے تیرا ہی ہے لیکن میں ضرورت مند مینوں دے دے میرے امیرہ ایک ڈکیت ایک بدماش گن رکھ کے چیزاں لوٹدا وے نا اے پگڑی رکھ کے پیام دا مینوں زمین دے دے تے او دا حق او دے تاکی رہن دے لیکن لوگوں قبضہ کرنے والا اپنیاں پیانہ نال زیادتیاں کرنے والا کل قیامت دا دن ہوئے گا نبی پاک علیہ السلام نے فرمایا زمین جڑی قبضہ کرنے والی انج سار تے اٹھائیے تے قبرستان چو اٹھیا جتھے دفن کیتا گیا او تو اٹھے گا میدان محشر دی طرف زمین چل کے اٹھا کے چلدا ہوئے گا نالے پسینے دے اندر گوتے کھاندا ہوئے گا نالے روندا ہوئے گا اللہ میرے کو زیادتیاں ہویاں نے اللہ میں اپنی بہن دا حق ماریا اپنے ویر تے اپنی بہن تے ظلم کیتے زیادتیاں کیتیاں اللہ پاک کل اتنی سزا دے گا اس بندے نو اللہ الٹیاں کر کے جہنم دا بالن بنا دے گا جڑا اپنیاں بہناں دا حق مارن والا اپنے ویراں نال زیادتیاں کرن والا حضرات نبی پاک علیہ السلام نے دین اسلام دے اندر ہی سمجھایا ہے ماں جمعی بہن دے نال محبت دا اظہار کرنا انہاں واسطے دروازے بند نہ کرنا انہاں دیاں جائیداداں تے قبضے نہ کرنا میرے پیغمبر دی سنت میرے آقا بہن آئی اللہ دے نبی نے مال بھی دیتا ہے آزاد بھی کر دیتا ہے یہ ہوئی ہونا چاہیے پہن تیرے دروازے تے آوے انہاں نو کچھ نہ کچھ دے کے ٹوریا کر اللہ تیرے کاروبار دے اندر رحمتاں دا برکتاں دا نزول فرما دے گا اللہ کی دعا ہے اللہ سانو صحیح معنیاں دے اندر جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.